اینا جڑے حضور نال محبت رکھتے ہوئے ماشاءاللہ اتنا مجمع بہت بڑا مجمع ہے اور آواز بہت کام آندی پئی ہے جڑے سبحان اللہ آدھے بیٹھے ہوئے ہاتھ چاہتے ہیں تو سبحان اللہ ہاں قضا ہور تھوڑے جے سالین دے جناب اللہ بچہ صابری صاحب دی فرمائش تے نہ دے دو شاہ توجہ کرے سو قبلہ شاہ صاحب آپ دی نظر ہاں قضا ہور تھوڑے جے سالین دے اے قضا ہور تھوڑے جے سالین دے کیوں کہ جے دی زندگی تے آلین دے جے دی زندگی تے آلین دے اے قضا ہور تھوڑے جے سالین دے تیرے کم تو تینو مڑنا نا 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 تیرے کم تو تینو مڑنا ٹوکا گا میں آم جم جم کے تینو نہ روکاں گا میں آم جم جم کے تینو نہ روکاں گا میں کیوں کہ ماہی رشیا ماہی رشیا منا لین دے ماہی رشیا تو آ گئی ایڈو سائیں آ گئے میں کو رخ تے دید ٹکاون دے دی تانگ تنگیں دے گزرا ہے اور رج رج تے موج لہان دے پیر چماون دے جیندی زندگی اونو تے آلن دے اے قضا ہور تھوڑے جے تیرے کم تو تینو مڑے نہ ٹوکا گا روکاں گا میں آن جم جم کے تینو نہ روکاں گا میں کیوں کہ ماہی رسیا بدائے ماہی رسیا بدائے منا لین دے اے قضا ہور تھوڑے جے سالین دے سلطان صاحب آپ نظر شیر سارے عاشقان مصطفیٰ سے سبحان اللہ آکھو سارے حضرات ہاتھ چاہتے ہیں کہ سبحان اللہ جنہیں کو حضور نال محبت ہے اچھے وان اللہ کو سبحان اللہ آج انشاءاللہ میں تاکوں حضور دے یار دی گال بھی سنوے سن تا سارے حضرات کیا خیال ہے سن سو اور سارے حضرات ایک دعا کو سبحان اللہ ہاں
دے سجن آونا میری میت تے رب دے سجن آونا قیامنے ہاں میں کسے گیا ہار شنگار کرو میرے اج دلدار دی آمد ہے میرے میلے ویس لہا چھوڑو میرے اج من ٹھار دی آمد ہے اور کیا کہ جلالو گردے نا آج ہوں غم خار دی آمد ہے میں کوارش ناز قسمت تے او میرے گھر سرکار دی آمد ہے چاندنی کر لئی آپ چانیا میری میت تے رب دے سجن آونا میری میت تے رب دے سجن آونا کیا کہ او دی راہ وچ اکھیاں وچھالن دے او دی راہ وچ اکھیاں وچھالن دے جیندی زندگی تے آلن دے اے قضا ہور تھوڑے جے سالن